مینوں کیڑے ویلے بابا جی سمسام یاد آ گئے بیت اللہ دے چکر لائے واپسی الوداعی طواف کیتا ہے ایتھے کھلو کے نالے روئی جاندے نے نالے بیت اللہ والمو کیتا ہے تے رب نو مخاطب کر کے آندے نے اللہ بڑھا بدن ہویا ہن کمایا نہیں جانا اے جہازاں دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید دوبارہ ایتے آیا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا اللہ اے ویندہ اے لوکانو جدو کر دے تیاری اگوں کھمب کس دے جو مارے اڑاری اے نوری جمکے مدینے دی پاری مکے کلیاں باجوں بچایا نہیں جانا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج دا خطبہ جمعہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی عزت و عظمت مقام و مرتبہ رفعت و بلندی انہاں دی شان انہاں دی سیرت اس حوالے نال تساں احباب دے گوش گزار کرن دا ارادہ رکھنا عبداللہ انہاں دا نام ہے ابو بکر انہاں دی کونیت ہے صدیق اور عتیق انہاں دا لقب اور یہ دونوں لقب میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو ملے نہیں آمینہ دے لال پاک علیہ السلام ایک پہاڑ تے احد پہاڑ تے تشریف فرما نے نال ابو بکر نے نال سیدنا عمر تے عثمان نے رضی اللہ تعالی عنہم اجمعین پہاڑ خوشی وچ جوم اٹھیا ہے
پہاڑ حرکت دے اندر آیا، پہاڑ جوبن تے جنبش اندر آیا۔ آمینہ دے لال پاک علیہ السلام نے پہاڑ نو ڈانٹے ہیں، فرمایا اور رک جا، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی، ایک صدیق تے دو شہید کھڑے، ایک نبی تے ایک صدیق۔ میں قربان جاواں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جو آقا پاک معراج تو آئے نے نا تے جبریل نو پوچھ دینے، او جبریل اتنا لمبا سفر کنوں سناواں تے کنوں مناواں، کون ادیاں تصدیقہ کرے گا؟ ابو بکر کہنے لگے سونے ہو کوئی اور مننے نہ مننے، ابو بکر نو جا کے دسیا جے وہ تو آڈی ایک ایک گل دی تصدیق کرے گا، کیونکہ وہ صدیق ہے رضی اللہ تعالی عنہ۔ قربان جاواں والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ وہ ایک سچ لے کے آیا، ایک نے سچ دی تصدیق کر دیتی ہے، ایک سچ لے کے آیا، لے کے آن والے آمینہ دے لال نے، تصدیق کرنے والے ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ میں قربان جاواں اس صدیق نے، اور صدقے جاواں آگے چلیے، آپ نے فرمایا تو عتیق ہے، تینوں اللہ نے آگ تو آزادی عطا فرما دیتی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی عزت و رفعت و بلندی، مقام و مرتبہ و سیرت دا تذکرہ خیر کرنا چاہنا۔ آمینہ دے لال پاک علیہ السلام نو جدو نبوت ملی ہے نا، جگہ دے پیر علیہ السلام نے اعلان نبوت فرمایا، نبوت دا اظہار کرن دا جدو آرڈر ملیا، وہ ختم نبوت دے آدم علیہ السلام دی مٹی گنی ہوئی ہے، اودوں دا خاتم النبیین نے میرے پیغمبر، لیکن اعلان کرن دا وقت آیا جدو وحی آئی نا، آمینہ دے لال پاک علیہ السلام خلوت نشینی اختیار کر گئے۔ ابو بکر صدیق ایک دن نہ ملاقاتاں ہوئی ہیں، کہنے لگے سونے ہو کی گالے نظر نہیں ہوں دے، اور منو پتا لگا ہے اے مکے والے آندے نے تسی اینا دے بڑیانو برا پلا آندے ہو تے اے تو انو گالیاں دے دے نے، میری سمجھ سے گال نہیں آ رہی کی گالے تے کی ماجر ہے۔ آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا ابو بکر میرے تے اللہ نے نبوت دا اعلان دا آغاز کر دیتا ہے، اور وحی الہی آ گئی ہے، اور میرا پیغام ہے وے اللہ دے علاوہ کوئی معبود نہیں، میرا پیغام ہے وے میں اللہ دا پیغمبر بن کے آیا، رسول بن کے آیا، دائی اللہ بن کے آیا، لوکانو ربانی بنانا آیا۔ اللہ اللہ ابو بکر نے گلہ سنیا تے کہنے لگے سونیا جے تو آڈے قابل شامل ہونا ہوئے تے فرمایا ابو بکر پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ۔ ابو بکر نے دوجہ سوال نہیں کیتا، کسے گل دی آنسے و پاسے و تصدیق نہیں کیتی۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال دے قافلے دے سپاہی بن گئے نے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ میں صدقے جاواں ابو بکر صدیق رضی اللہ تعالی نے ویکھیا خفیہ دعوت اندر 34 یا 38 بندے مسلمان ہو گئے نے، تے آمینہ دے لال نو آگے آندے نے سونے دعوت بڑی وڈی ہے، یہ اعلان بڑا وڈا ہے، تے لوک کے سواد ہونا، او بولو دے صحیح، سواد ہونا نہیں ہونا۔ سونے ہو مزہ آئے گا، منو اجازت دیو اے اعلان میں حرم اجزا کے کریں۔ سونے
اوتھے چودھری بیٹھے ہوندے نے اوتھے جا کے اعلان کراں آمینہ دے لال پہلے تے ڈک دے رہ اجے ابو بکر گراؤنڈ بنا لئیے ایک دن ابو بکر آندے نے سونے ہو کدے اجازت دے چھڑو اے اعلان عام ہونا چاہیے دے گل بات عام ہونی چاہیے دیئے آقا فرمانے نے ٹھیک ہے ابو بکر تر پہنے تے پچھے آمینہ دے لال تر پہنے اللہ اللہ آئیے ذرا قربان جاویں میں قرآن پاک دی آیت پڑھا برکت لئی تے اپنی بات تو شروع کرا وہ دے تو پہلے دعا دی قبولیت دیاں کڑیاں نے آؤ دعا کر لئیے مالکا اے ویک تیرے بندے تیریاں بندیاں موسم دیاں ہجتہ شدتہ ایک سیر تے مار کے اول وقت دے اندر تیرے گھر دی رونق بنے نے اللہ جمع غفیر دیکھ لے مالکا تینو تیرا واسطہ ہی انہاں دا آنا قبول فرما لے اللہ انہاں دا بہنا قبول فرما لے اللہ ایک گرمی برداشت کر رہے نے انہاں دے حشر دی گرمی اللہ انہاں نو معاف کر چھڑ حشر دی گرمی انہاں دے حرام کر دے اللہ جہنم دی گرمی انہاں تو دور کر دے قبر دیاں سختیاں تو محفوظ فرما لیں مالکا جڑے کمزور نے اللہ جڑے بیمار نے صحتاں عطا فرما دے جڑے دنیا تو چلے گئے انہاں دے اپنے انہاں دیا قبرہ جنت دے باغ بنا دے اللہ مقروضاں دے قرضے دور کر دے مالکا بے اولادیا نورینہ اولاد دے چھڑ عرشہ والیا ربا سانو سارے آنو حرم دے جمعے اللہ نصیب اونچی گا چھڑو ہونتی اللہ جاندہ ہے ہر چوتھے دن پھر خواب چوتھے پھر دے نظر ہونے ہیں رات تے میں آگے چودھری عرفان نو دساں گیا میں کہ عرفان تو تے پائی کرام پتہ نہیں جب بہت ساری رات ہی آپا حرم میں پھر دے اور بھی بہت سارے لیکن وہ اس مسجد متعلقہ نہیں اے دو بندے میرے نال 3 وری اٹھ کے ستا ہوا تے خواب پھر ہوتو ہی دعا کرو ہاں اللہ سانو سارے نو لے جائے اللہ سانو سارے نو لے جائے مالکا اے جنہیں بیٹھے نہیں نا اے تیرے گھر دے دیدار دے طالب بیٹھے نے اللہ حرم دیاں زیارتاں حرم دے سینج بٹھا کے بیت اللہ ویکھنا نصیب فرما مسجد نبوی دیاں زیادہ نصیب فرما اللہ بیت اللہ دے چکر نصیب فرما مالکا دل تڑپتا رہندہ ہے دل ترستا رہندہ ہے کوئی موقع تے کوئی ویلا ایسا نہیں کوئی ٹیم تے کوئی کڑی ایسی نہیں جدو خیال دل چو جائے این سامنے بیت اللہ پھرتا ہے این سامنے بیت مسجد نبوی پھر دیئے اللہ انہاں تے آیا نوے تے پیاس دور کرن لی بلا لے اللہ اللہ آئیے ذرا غور کرنا میں قرآن پاک پڑھا اللہ فرمان دینے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون واہ مالکا میں صدقے جاواں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اینج کروں نکلے نے آمینہ دلال پچھے تر بینے تے جناب ابو بکر مکے دے اندر بیت اللہ دے سینے چاگے نے چاہت جو فیرے کافران دے مجمع لگے نے انہاں دیاں ٹولیاں بیٹھیاں نے انہاں دے جناب اینج کر کے جو لوگ بیٹھے ہوئے نے ابو بکر صدیق نے آگے اپنے ایمان دا اعلان کر دیتا ہے تے نال فرمان لگے نے وہ کائنات دے لوگوں مکے والے ہو کیوں نہیں جے مندے محمد رسول اللہ دیاں گلاں وہ دیاں دعوتاں کیوں نہیں مندے وہ دا پیغام کیوں نہیں مندے اللہ اللہ انہیں اعلان نبوت آمینہ دلال پاک علیہ السلام دا اگے پہنچایا اعلان توحید اگے سنایا انہیں اعلان نبوت میرے پاک پیغمبر دینا اس پیغام نو اگے پہنچایا اور اعلان کر دیتا ہے کہ میں ہوں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہد ان محمدا عبدہ ورسولہ
اعلان کر دیتا ہے ساری گواہی ہے وے اللہ دے علاوہ معبود کوئی نہیں، اللہ دے علاوہ داتا کوئی نہیں، دستگیر کوئی نہیں، اللہ کل شیء قدیر کوئی نہیں۔ جنہ دی پوجا تسی کرتے ہو، جنہ دی بندگی عبادت سجدہ رکوع تسی کرتے ہو، یہ سارے معبود باطل نے، ایک سچے رب وال آ جاؤ۔ یہ اجے دعوت دیتی ہے نا اللہ اللہ، میں قربان جاواں یہ دعوتاں دیتیاں نے۔ مکے والیاں اٹھ گئے، حضرت ابو بکر صدیق نو پکڑ لیا اور پکڑ کے مارنا شروع کر دیتا ہے اللہ اللہ، اور انہاں نے زمین تے لٹا لیا۔ جناب ابو بکر صدیق دے سینے تے بہ کے مار رہے نے۔ ابو بکر نو کوئی چھوٹیاں نہ مار دے، کوئی مکیاں نہ مار دے۔ اللہ اللہ، میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نو عتبہ بن ربیعہ آیا، یہ ظالم آ کے سینے تے بہ گیا، انہیں ابو بکر صدیق دے چہرے تے مارنا شروع کر دیتا ہے۔ اللہ اللہ، جاؤ سیرت دیاں کتاباں اٹھا کے دیکھو، انہیں ابو بکر صدیق نو اپنا جوتا اتار کے چہرے تے ضربہ لائیاں، اتنا ماریا، اتنی ضربہ لائیاں ابو بکر صدیق دیاں جناب مار کھا کھا کے چہرہ اینا سوج جاندہ ہے، اکھاں بند ہو گئیاں نے۔ اللہ اللہ، ہن اکھاں ہی نہیں کھول دیاں، تیرا اینا سوج جاندہ ہے، اینا سمجھیا ابو بکر فوت ہو گئے نے، دنیا تو چلے گئے نے۔ اللہ اللہ، چھڑ کے دوڑ گئے، ادھروں اینا دا ابو بکر دا قبیلہ آیا، اینا آگے ابو بکر نے ایک چادر دے اندر اٹھا کے کر لے کے آئے نا، تے واپس آگے حرم دے اندر آ کے کہنے لگے دین اپنی مرضی دا، اگر انہیں محمد رسول اللہ دیاں اطاعتاں کی دیاں صلی اللہ علیہ وسلم، یہ او دیاں مرضیاں، اور تسی جڑے دین دے ہو اسی او دے دین دے آ، لیکن ایک گل یاد رکھے آجے، اگر ابو بکر نو کچھ ہو گیا نا تے اسی جڑے عتبہ بن ربیعہ نو نہیں چھڑاں گے، یہ تینوں قتل کر دیاں گے، اور ابو بکر دے خون دا حساب لے کے جانا۔ اللہ اللہ، بڑکا ماریاں، واپس آمینہ دے لال دے تابعہ دار کو چلے گئے نے، جا کے حضرت ابو بکر صدیق دے آسے پاسے جا کے بہ گئے نے۔ اللہ اللہ، یہ تے بیٹھے نے ابو بکر یار گالتے کرنا، ابو بکر نو ہوشی کوئی نہیں، صبح ویلے دے بے ہوش ہوئے نے، شام پہ جان دیئے رکھ ہوش آندائے نا، ان آنکھاں کھولیاں نے، کہنے لگے ابو بکر کی حال ہے؟ واہ میں قربان جاؤں ابو بکر تیری عظمتاں تو، کہنے لگے میرا حال کی پوچھ دے ہو، منو جواب دے ہو نا، میرے آمینہ دے لال دے کی حال ہے، میرے حال نو رہن دے ہو، آمینہ دے لال دا حال دسو نا۔ انہا جدویں دی زبان تو اجے بھی آمینہ دے لال دی گل سنی ہے نا، اٹھ کے گسے نہ چلے گئے نے، کہنے لگے یار اسی اے دے پیچھے مت دے پھرنے ہیں، انہوں اجے بھی اگلی پئی ہے، اے دی ماں نو کہہ کے گئے نے، حضرت ابو بکر صدیق دی امی نو کہہ کے گئے نے، اے دا آپ ہی خیال رکھ لے، ساڑھے کولو نہیں ایدہ خیال رکھے آجاندہ۔ آؤ واپس چلے گئے، ماں ترلے کر رہی ہے، اے میرے بیٹا کچھ کھا لے کچھ پی لے، رات گزر گئی ہے، اگلا دن ہوندہ ہے، ماں ترلے کر دی پھر دیئے۔ ابو بکر کدی ہوش اندر کدی بے ہوشی اندر، کہنے لگے امی جی آمینہ دے لال دی کی کیفیت ہے، منو انہ دا حال سے آ جائے۔ اللہ اللہ، ماں دیئے پتر نہ میں باہر گئیاں نہ منو پتہ کی حال ہے۔ اللہ اللہ، کہنے لگے خطاب دی بیٹی ام جمیل ہے، او دے کلو جا کے پوچھ کے آؤنا، انہوں آمینہ دے لال دی حالات دی کیفیت دا پتہ، آقا پاک دا گزرن ہوئے جا کے پتہ کیتا گیا ہے۔ انہاں دسے آمینہ دے لال خریت اندر نے اور دار ارکم دے اندر نے۔ اللہ اللہ، ام جمیل بھی نالی آ گئی ہے اور آکے ابو بکر دے حال پوچھے نے، سارا دن کچھ کھان نو دین دے رہنے۔ ابو بکر کہنے لگے جدوں تک میں آمینہ دے لال دی زیارت نہیں کر لیندہ کھانا
تے دور دی گل ابو بکر دے حلق جو پانی بھی نہیں اترے گا اللہ اللہ ہزار بار حضرت ابو بکر دی والدہ ویندیاں نے پتہ لگے لوگ جدوں ادھر ادھر ہونا ابو بکر نو آمینہ دے لال دے کول لے کے جائیے شام پہ جاندی ہے ابو بکر صدیق نو ایک ام جمیل تے کعب دی والدہ انہاں دوواں نے سہارے دیتے نے دار ارقم دے اندر لے کے چلیاں گئیاں آمینہ دے لال پاک علیہ السلام نے ابو بکر صدیق نو ویکھے آئے نا فوری طور تے اٹھ کے کھڑے ہو گئے ابو بکر نو لٹا لے ابو بکر نہ پیار کری ہوندے نے نالے ابو بکر دی پیشانی تے بوسا دیتا ہے سارے صحابہ چک گئے ابو بکر دی پیشانی تے بوسا دے رہے ہیں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا او یار ابو بکر کی حال ہے کہنے لگے سونے ہو تو آنو ویکھے آئے ساریاں تکلیفاں انجی بھول گئیاں نے اللہ اللہ آمینہ دے لال پاک علیہ السلام نے پانی پلایا آقا کچھ کھان نو مگوا لیندے نے ابو بکر نو کھلاندے نے اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال نو اپنے قریب کر دینے تے عرضہ کر دینے محبوب سونیا میری امی میرنا بڑا ہی پیار کر دیئے دعا کر جڑو نا اللہ میری امی نو ایمان دیاں دولتہ نصیب فرما دے آمینہ دے لال نے دعاواں کر دیتیاں نے ابو بکر صدیق دی امی بھی اس قافلے دے اندر اس راہ دی رائی بن جاندی ہے اللہ اللہ وقت گزردا جاندا ہے آمینہ دے لال نے اس رستے اندر بڑیاں تکلیفاں آ رہیاں ایک ویلا ایسا بھی آیا نا حرم دے اندر میرے پاک پیغمبر صلاۃ والسلام نماز ادا کر رہے نے آقا پاک نے ہاتھ بننے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین پیچھو عقبہ بن ابی معیط ہوندہ ہے بخاری دے لفظ نے بخاری اندر لکھے ہے ایک آن کے نا انہیں اپنا صافہ اتارے آمینہ دے لال دے گلے اندر صافہ پا لیندہ ہے تے جگہ دے پیر دے گلے اندر صافہ پا کے پٹ جاڑن لگ پیندہ ہے جگہ دے پیر علیہ السلام یہ دی تکلیف دی شدت برداشت نہ کر سکے آقا پاک دا گلہ آقا دا چہرہ صرف ہو جاندہ ہے آقا دیاں اکھاں ریڈ ہو جاندیاں نے اللہ اللہ یہ آمینہ دے لال نو مار دینا چاندہ ہے ادھروں ابو بکر صدیق دیاں نظرہ پہیاں دوڑے دوڑے آئے نے آن کے آمینہ دے لال نو ویکھے آئے نا اس ظالم نو تکا دیتا ہے تے سائر تے سڑ دیتا ہے سارے کافر ویکھ رہے نے آمینہ دے لال دے گلے جو صافہ اتارے ابو بکر غصے دے اندر آ گئے حرم دے اندر کھڑے ہو کے آندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ او ظالموں اس بندے نو مار دے ہو او شخصیت نو مار دے ہو دھر دیاں ٹھوکراں تو توانو بچان آیا ہے جہنم دے کناریاں تو کھچ کھچ کے توانو جہنم دی آگ تو بچان آیا ہے اس بندے نو مار دے ہو ایقولا ربی اللہ اس بندے نو قتل کرنا چاندے ہو جڑا آندہ ہے داتا صرف اللہ ہے غوث صرف اللہ ہے مشکل کشا اللہ ہے بگڑی بنان والا اللہ اولاداں دین والا اللہ ہواواں دا مالک اللہ بارشاں دا مالک اللہ سبزی
فرشتیاں دا مالک اللہ ہے، دنیا دے نظام دا خالق بھی اللہ ہے تے مالک بھی اللہ ہے۔ اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا یہ پیغام جیڑا بھی لے کے آیا ہے، آدم تو لے کے آمینہ دے لال تک، آمینہ دے لال تو لے کے آج تک یہ پیغام دے علم جتنے بھی چکے ہیں، انہوں مصیبت آئیاں نے، انہوں دکھ آئے نے، انہوں جناب ظلم و بربریت دا نشانہ بنایا گیا ہے، وہ دے سیر اندر جناب پتھر مارے گئے نے، انہوں جناب اے زمین اندر گھڑ کے رجم کیتا گیا ہے، وہ دے جسم نو چھلنی کیتا گیا ہے، انہوں جناب گولیاں نہ چھلنی کیتا گیا ہے، کھنجر مارے گئے نے اور بمبا دے تماکیاں نہ اڑایا گیا ہے، لیکن وہ دا جنہیں گل مند لئیے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جڑا اس بات کو مند لیندا ہے پھر ڈٹ جاندا ہے، اپنا آنگن کٹوا دیندا ہے، اس موقف تو باز آ سکدا نہیں آ سکتا۔ ان نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، اور وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، اور وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ اللہ اللہ پیغام حق آیا نا، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر لوکاں تو توڑ توڑ کے رب نہ ملان آئے نے، او خدا نو منانا محمد نے دسیا، دیدار پانا محمد دسیا، اوہ خدا نو منانا محمد نے دسیا، تے دیدار پانا محمد نے دسیا، اوہ کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا، چڑے جد لڑائی اور مشرک دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا، او بھکھیاں نو روٹی تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا، او آیا یتیماں نو دیور تسلی سینے نال لانا محمد نے دسیا، او چکلے شراباں جوئے چوریاں دی بچنا بچانا محمد نے دسیا۔ گونج پا دیو صلی اللہ نہیں آندے صلی اللہ اللہ اللہ، اور نبی تے راج درود پڑھیا کر، اللہ پاک دی قسمیں جی آمینہ دے لال دا دین نہ ہوندا اسی مڑیاں پوجنیاں سن، اسی قبراں تے سجدے حجراں تے سجدے، اسی جناب کدی عہدے دے کدی عہدے دے او کدی ایتے سجدہ کدی عہدے سجدہ، انہاں سارے سجدیاں کو بچا کے اگر ایک داتا پجاری بنندا ول دسیا تے آمینہ دے لال نے دسیا، پھر بھی مرضی ہے کسے دی فتوے لائے تے لائے، میرا اعلان ہے وے خالق بھی اللہ تے بولو مالک بھی، اچھی بولو داتا بھی اللہ تے غوث اعظم بھی، زندگی دا مالک بھی اللہ تے موت دا مالک بھی، روزی دا مالک بھی اللہ، فضاواں دا مالک بھی اللہ، ہواواں دا مالک بھی اللہ، بارش دا مالک بھی اللہ، قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي
للہ رب العالمین. ساڈی نماز چکنا، رکوع کرنا، سجدہ کرنا، ہاتھ بننا، ساڈا روزہ، ساڈی قربانی، ساڈی زندگی، ساڈا جینا، ساڈا مرنا کیدے واسطے؟ کیدے واسطے؟ اللہ واسطے. آئیے ذرا توجہ فرمانا. آمینہ دے لال علیہ السلام سجدے اندر نے. ابو بکر مکے دے چوک اندر کہہ رہے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ وقد جاءکم بالبینات من ربکم. کملے ہو تو آدھے کو تے دلیل بھی کوئی نہیں جنہاں نو تسی پوچھتے ہو اور جیدی دعوت وہ لے کے آیا وہ دے ہزاراں نہیں لکھاں کروڑاں دلائل لے کے آیا. آؤ ذرا غور کرنا کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا ابو بکر رب والوں آڈر آگا نے مکہ چھڑ دیا. ابو بکر آندے نے سونے ہو کلے نہیں نال ابو بکر بھی جانا چاہتا ہے. فرمایا ابو بکر تو تے ہونا نہ بین مینو ایک گل کہہ کہ رب نے اپنے گھروں تواڈے وال بھیجے آئے ابو بکر نال لے کے جانا ہے. تیاریاں کر لئیاں گل لمبی نہ ہو جائے. اینج جا کے آخری ویلے بیت اللہ دے طواف کر رہے ہیں. اللہ اللہ بیت اللہ دیاں پھیریاں پا رہے یہ تو جان لگے دینا. ہن اینج تر بہنے آمینہ دلال دیاں ہنجو برس پئیاں. اللہ ذوالجلال دی قسمیں کوئی ڈونگے جے پنڈ اندر رہندا ہوئے جتے سواری کوئی نہ جاندی ہوئے جتے مارکیٹ کوئی نہ ہوئے جتے سواد نہ ڈسپینسری بھی کوئی نہ ہوتے جا کے کوئی بابے نو کہے بابا پنڈ چھڑ دینو شہر جگہ لے کے دینا. وہ آندہ نام میرا بچپنے تے گزریا میریاں جوانیاں تھے گزریاں منو اینا گلیاں دے ککھاں نال بھی پیار ہے منو اینا زمین دے ذریاں نال بھی پیار ہے منو اینا در و دیوار تو اپنے ماپیاں دی خوشبو آندی ہے. تے جیڑا مکے بیت اللہ دے گوانڈ رہندہ ہوئے بیت اللہ چھڑنا پہ جائے تے عمر 53 سال ہے. آمینہ دے لال پاک دی بچپن جوانی لڑکپن ایتھے گزریا آج بیت اللہ چھڑن لگے نے وہ دور پہنے تے مڑ مڑ پہ ویکن نالے ہنجو نے کیریاں مڑ مڑ پہ ویکن نالے ہنجو نے کیریاں چک لیاں مولا ایتھوں رزق دیاں تیریاں. ہن کرسانا کرسا مڑ مڑ زیارتاں تیریاں. اللہ نو معلوم سب گل تقدیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی چوک وسیندی ڈٹھی. آقا فرماندے نے دل سی چاندہ ایتے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں لوکاں دے کنی پاندہ نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسیندی ڈٹھی. اللہ دی قسم مکے کوئی 7 دناں لی چلا جائے کوئی 15 دناں لی چلا جائے کوئی 21 دناں لی چلا جائے کوئی 30 دناں لی چلا جائے دن گزر دے جاندے راتاں گزر دیاں جاندیاں پر جدوں آخری دن آؤندا ہے نا بندے دا دل
مچا پیچھے مو پیندیاں نے اج جاپدا سکی ریت مٹھی اندر ہے اج ریت سرک دی جاندی ہے تے دل ڈوبدا جاندا ہے اج بیت اللہ نو چھڈ کے چلے جانا ہے دوبارہ پتہ نہیں کدوں بیت اللہ دیاں زیارتاں ملن مینوں کیڑے ویلے بابا جی سمسام یاد آ گئے بیت اللہ دے چکر لائے واپسی الوداعی طواف کیتا ہے ایتھے کھلو کے نالے روئی جاندے نے نالے بیت اللہ وال منہ کیتا ہے تے رب نو مخاطب کر کے آندے نے اللہ بڑھا بدن ہویا ہن کمایا نہیں جانا اے جہازاں دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید دوبارہ ایتے آیا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا اللہ اے ویندہ اے لوکانو جدو کر دے تیاری اگوں کھمب کس دے جو مارے اڑاری اے نوری جمکے مدینے دی پاری مکے کلیاں باجوں بچایا نہیں جانا اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید دوبارہ ہن آیا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا اللہ نواں پنچھی پنجرے وچ جی میں پھٹکار دائے لہو کڈ لوے مار سر پاڑ دائے اے میں پسلیاں نو اے سر مار دائے مکے کلیاں باجوں بچایا نہیں جانا اللہ انو ایڈا چاہے تیرے کردہ اللہ اینو ایڈا چاہے اللہ ساڑھے سارے دے دلاوال ویخ لے اینو ایڈا چاہے تیرے کردہ اللہ اے لبیک لبیک پھرے کردہ کلا اے تصور کرن تو وی نہیں ڈردہ اللہ دلا سا کیویں دا دلایا نہیں جانا تے رو پیندے نے اللہ آپے ہی اے دے اتے ایک احسان کر دے اے دا مکے وسن دا انتظام کر دے حکومت رعایا نو فرمان کر دے بھئی اینو نہ کڈے ہو اے دے تو جایا نہیں جانا اللہ بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اے جہازاں دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید دوبارہ ایتے آیا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا تے اپنے آپ نو آپ تسلیاں اے سمسام دے اپنے دل نو تسلا اے سمسام دے اپنے دل نو تسلا بے حرم وچ تے کیتی جا اللہ اللہ دے رحمت دے ہڑدا وجہ آن چھلا تو جانا نہیں چاہویں واپس جایا جانا اللہ اللہ آمینہ دے لال پاک علیہ السلام یہ تو نکلے واقعہ سن دے رہی دے ہو اگے گارے سور اندر چلے گئے نے اللہ ایتھے جا کے ڈیرے لال ہے ایتھے مکے والے ٹریس دے ادھر نو آ رہے نے اللہ نے جنگلی کبوتران دے جوڑے نو سیرت نگارہ نے لکھے ہے آڈر دے دیتا ہے ایتھے جا کے جالاتا ایتھے جا کے جناب ڈیرہ لالو مکڑی نو آڈر دیتا ہے کہ جالا تندے ہو ایتھے جناب آ کے بیگے آندے دے دیتے اپنا گاؤں
گھونسلا بنا لیا غار دے منہ دے اتے اے جناب آندے نے آ کے ویندے نے جو حالات نے غار دے اندر تے جائی کوئی نہیں سکدا غار دے منہ دے کنارے کنارے ترے پھر دے نے اللہ اللہ ابو بکر نو انہاں دے پیر نظر آندے نے ابو بکر کہن لگے سونیا انج جاپ دے کہ ساڈے تک پہنچ گئے نے آمینہ دے لال نے فرمایا ابو بکر پریشان نہیں ہونا تینوں انہاں دوواں بندیاں دے بارے کی خیال ہے جنہ دے نال تیجا انہاں دا اللہ ہے آواز ہوندی ہے اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبی لا تحزن ان اللہ معنا ہائے ہائے میں صدقے جاواں گل مختصر تے مکا دیا اج 3 دن گزر گئے نے کافر ہو کے چلے گئے آمینہ دے لال نو آرڈر ملیا سونیا نکلو تے اگلا سفر کرو جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام یہ تو نکل کے اگے چلے نے میں قربان جاواں یہ تو ان کبوترہ نو آرڈر دیتا وہ جاؤ کبوتروں چلے جاؤ اور سانو رستہ دے اسی جانا ہے میرے بابے نے نقشہ کسی کمال کر دیتی ہے آندے نے ادھی رات سونے نے غار نو سی چھوڑیا کہنے والا جال نال ہتھان دے توڑیا کبوترانو حکم دیتا اوے اڈ جا تو جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی چوک وسندی ٹھٹھی اے اللہ وداوے توانو دعا فرمائیے نوکری شاباش تساں سونی ادائیے ساڑی توڑی ایتوں ہن ہندی جدائیے رکھے تو سانو خوش ذات کبیر دی چوک وسندی ڈٹھی جگان دے پیر دی اور گل بڑی پیاری حال زبانوں انہاں عرضاں سنائیاں نے کرو معاف جے کر ہویاں کوئی کتائیاں نے سرور دو عالم ساتھوں خدمتاں کرائیاں نے وہ قسمت ساڑی گئی ہن فلکانو چیر دی چوک وسندی ڈٹھی جگان دے پیر دی وہ صدقے میں جاواں وڈیاں حکمتاں والے صدقے میں جاواں وڈیاں حکمتاں والے کسے اچا محل کسے قلعہ بنا لیا تو مکڑی دے جالے اندر نبی بچا لیا سمجھ نہ آوے ہرگز تیری تدبیر دی چوک وسندی میں قربان جاواں آمینہ
دے لال ابو بکر نو لے کے مدینے چلے گئے ہن گلاں لمبیاں نہیں گل ایک دو منٹ دے وچ مکا دیاں آمینہ دے لال پاک علیہ السلام نا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر اتنا پیار کر دے انیاں محبت کر دے ایک دن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چادر چکی ہوئی ہے تے دوڑے آ رہے نے مسجد دے اندر آمینہ دے لال پاک علیہ السلام بیٹھے نے ابو بکر دیاں تیزیاں ویکھیاں آقا فرماندے نے ویکھو انج لگدا ہے ابو بکر کسی نال لڑ کے آ گیا آقا نے دوروں ویکھیا ابو بکر لاگے آئے نے آکے جگاں دے پیر دے کول بیٹھ گئے بڑے پریشان نے آقا فرماندے نے ابو بکر کی گل ہے کہن لگے سونے ہو میری تے عمر دی کسے گل تے اندر بحث ہو گئی سونے ہو میرے منہ چوں کوئی گل وادی گھاٹی نکل گئی میں عمر کو لوگ کدوں دا معافیاں منگدا پیا عمر مینوں معاف نہیں کر رہا وہ یار ہے الوہا ماؤ بینہم اسی آنے میں کنوں کی جاننا میں تے جناب ایک منٹ لا کے ہاتھ پھڑا دینا بھئی تو لا کے پھڑا سکتا ہوئے گا یہ تیری جرت ہے پر نبی دا امتیت کر سکتا اوہ بولو کر سکتا تو آدھے ارادے خطرناک نے بولو کر سکتا یہ کوئی دلیری ہے کہ تو جناب ایک منٹ تو پہلے انج کرتا گا تینوں اندازہ ہی نہیں آمینہ دے لال نے فرمایا جیڑا کسے مسلمان دی انسلٹ کرتا ہے کسے مسلمان دی انسلٹ کرتا ہے او ماں دے 70 دفعہ بدکاری کرن تو ود گناہ دا مرتکب ہوتا تسی سمجھ دیو اسی چودھری ہیں اور منو گسا آ جاندہ ہے گسا سارے آنو ہوتا ہے ہر بندے اندر پیتا ہے لیکن آمینہ دلال نے فرمایا لیس الشدید بالسرع انما الشدید الذی یملک نفسہ اند الغضب چودھری ڈیرے دار نمبردار پلوان ہو نہیں گسا آئے تے کڈ کے اگے جناب لالا پا دے نمبردار تے چودھری پلوان تے وڈا ہوئے اپنے آپ تے قابو پا جائے اللہ میرے سمیت سارے نو توفیق دے یہ ساڑھے اندر کمی ہے میرے اندر کمی ہے اللہ سانو سارے اندر کمی ہے دور کر دے دعا کر اللہ اخلاق نبوت اپنا دی توفیق عطا ابو بکر رو رہے ہیں تھوڑی دیر نو سونے معاف نہیں کر دے تے عمر آ گئے نبی پاک غصے چاہ گئے تے نبی پاک دا گوڑا پھڑ کے کٹ رہے نے سونے ہو عمر نو کچھ نہ آکھیا جے غلطی میری سے سونے ہو او بولو عمر نو کچھ نہ آکھیا آقا بیک رہے نے عمر آ رہے نے سونے ہو عمر نو کچھ نہ آکھیا جے میری غلطی ہے ادھرو عمر آمینہ دلال دے کول آ گئے آقا فرمان دے نے او عمر یار ابو بکر کے بندے نہ بحث کر دے ان اللہ بازنی الیکم اللہ نے میں تو آدھے سارے عمل پہ جیا فَقُلْ تُمْ كَذَبْتَ تُسی سارے آدھے سو کہ تو جھوڑ بول دے وَقَالَ ابو بکر صَدَقَ کلہ ابو بکر میرے نال کھلو کے کہندہ سی محمد سچ کہندہ یار ایدے بارے گلہ تے نال فرمایا وَوَاسَانِي بِنَفْسِهِ وَمَالِهِ اپنا آپ انہیں میرے واسطے لٹایا انہیں اپنا مال میرے واسطے لٹایا لیکن یاد رکھے آجے فَحَلْ أَنْتُمْ تَارِقُوا لِي صَاحِبِي بخاری دے الفاظ نے فرمایا کیا تسی میری خاطر ابو بکر دیاں ساریاں گلنا چھاڑ نہیں سکتے میری خاطر ابو بکر دا وعدہ کاٹا برداشت نہیں کر سکتے اینی ابو بکر صدیق رضی اللہ تعالی اگر میں اولیت ابو بکر صدیق بیان کرا اور خلافت ابو بکر صدیق زبان نبوت جو بیان کرا تو وقت بہت سارا چاہید ہے تو کوشش ہے کہ انشاءاللہ اگلا خطبہ جمعہ یکم دے لاگے نہیں پڑھ رہے آ رہے
کنا گرے وے برابر ہی آ رہے ہیں اگلا جمعہ انشاءاللہ میں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دے حوالے نال انشاءاللہ گفتگو ہوئے گی اللہ اپنے قرآن نبی دے فرمان دے عمل دے